آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا ایک اور فرمان سنیے، فرمایا من تواضع للہ رفعہ اللہ رفعہ اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے نے عاجزی اختیار کیتی للہ اللہ واسطے عاجزی انکساری اختیار کیتی، رفعہ اللہ اللہ پاک انہوں بلند کر دے گا۔ اسی اپنے اندر عاجزی نہیں پیدا کر دے، انکساری نہیں پیدا کر دے۔ اگر مال آ جاتے سی غرور تے تکبر، پائی نو پائی نہیں سمجھ دے۔ ساڑھے معاشرے دے اندر 100% لوگ ایسے نے جنہ دے اندر غرور تے تکبر حقارت دی نظر دے نال دوسرے نو ویکھ دے نے۔ آئیے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیے نا، آپ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ آپ فرماندے نے من تواضع للہ رفعہ اللہ۔ اے دوسری حدیث سنیے، آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس بندے نے اپنے آپ نو چھوٹا سمجھیا، اپنے آپ نو چھوٹا سمجھیا تے اللہ پاک او دی دنیا دے اندر عزت دے اندر اضافہ فرما دین گے۔ تے جیڑا بندہ اپنے آپ نو افضل سمجھدا وے، کہندا میرے کول علم بڑا وے، اپنے آپ نو افضل تے دوسرے نو حقیر سمجھدا ہے، کہندا میرے کول مال بڑا، اپنے آپ نو افضل تے دوسرے نو حقیر سمجھدا وے، کہندا میں بڑا خوبصورت ہاں، دوسرا میں او دی شکل خوبصورت نہیں، اونوں حقیر سمجھدا وے، اپنے کول طاقت بڑی ہے، دوسرا کمزور ہے، اونوں حقیر سمجھدا وے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، آپ نے فرمایا اللہ کریم دنیا دے اندر او دی عزت دے اندر کمی کر دیون گے۔ لوگ مجبور ہو کے آکھے تعریف سامنے تے کرن گے لیکن اس تو بعد پچھو تعریف نہیں کرن گے۔ اے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے، آپ نے فرمایا کہ جیڑا اپنے آپ نو کم تر سمجھے، حقیر سمجھے، دوسرے نو افضل سمجھے، اسی کے کہنے میں ہی ہاں، میرے نال وڈا مفتی کوئی نہیں، میرے نال وڈا علامہ کوئی نہیں، میرے نال وڈا کوئی مالدار کوئی نہیں، میرے تو وڈا کوئی بادشاہ نہیں، حکمران نہیں، کرسی منو ملنی چاہیے، میں ہی دا وڈا زیادہ حقدار ہاں۔ تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے آکھنا میں تے آپ نے فرمایا وہ دنیا دے اندر بھی ذلیل ہے تے آخرت دے اندر بھی ذلیل ہے، حدیث دے لفظ نے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس دے بندے دے دل دے اندر غرور تے تکبر آ ہوئے، قیامت والا دن ہوئے گا، میدان محشر وال دن نفسا نفسی دا عالم ہوئے گا۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ فرماندے نے اس بندے نو اللہ کریم بندے دی شکل دے اندر ہی ایک چونٹی دے جتنا چونٹی ہوندی ہے اتنا کر دے گا۔ لوگ ان روند دے جاون گے، پوچھن والے پوچھن گے اللہ اے کیڑا بندہ جنوں چونٹی جتنا بنا دیتا وے؟ اللہ پاک فرمان گے اے او بندہ جڑا دنیا دے اندر لوگاں نو حقیر سمجھدا سی، لوگاں نو چھوٹا سمجھدا سی، لوگاں نو جڑا غربت دے تانے دے کے ذلیل کردا سی، رنگ دے تانے دے کے ذلیل کردا سی، خاندان دے تانے دے کے ذلیل کردا سی۔ اسی سمجھ بیٹھے ہیں کہ فلاں ملک صاحب، فلاں چودھری صاحب، فلاں صاحب نے، اسی اپنے خاندان دے بھی اپنے غرور تے تکبر ہے، کوئی کمی ذات دا کوئی ہوے تے جی کہنے فلاں ویکھو فلاں کمی ہے تے تانے دیندے انہاں تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس طرح دے بد نصیب بندے قیامت والا دن ہوئے گا اللہ انہاں نو چونٹی جتنا بنا دے گا، لوگ گزر دے جاون گے، روند دے جاون گے، اے آخرت والے دن اللہ پاک ذلیل کر رہا وے۔